गुनाहगारों दुरूद वालिहाना भेज कर देखो। गुनाहगारों दुरूद वालिहाना भेज कर देखो। वो अपने उम्मती का नग़्माओ किरदार सुनते हैं। वो अपने उम्मती का नग़्माओ किरदार सुनते हैं। जहाँ भी हो वहीं से तो सदा सरकार सुनते हैं। अल्लाह रब्बुल इज़्ज़त हम्द व सना और नबी करीम रऊफ़ रहीम सरकार मदीना राहत क़ल्ब व सीना अहमद मुज्तबा हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी बुलंद वाला बारगाह दे अंदर हदीए दुरूद सलाम पेश करने तो बाद मेरे बुजुर्गों, दोस्तों, नौजवान साथियों, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। हर जुमे अपने अहले इलाका नू में पैगाम देना। मेरे रब दी आवाज़ है, या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वालियो, जदों जुम्मे दी अजान हो जाए, फसअऊ इला ज़िक्रिल्लाह, पस अल्लाह दे जिक्र वल दौड़ ला दिओ। ये जड़ा हर जुम्मे तुहानू दसना, ये पिंड वालियां दे अहले इलाका दे सिर ते बड़ा वड्डा भार बनता जा रहा है। ये भार लथना उदों है, उतरना उदों है जदों रब दे फरमान नू मन के रब दे जिक्र वास्ते तुसी दौड़ ला देनी है। ते गल सिर्फ ईमान वालियां नू है। जिवें रब ने फरमाया, या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। दरूद सलाम भी ईमान वाले नहीं पढ़ना है। तो रब फरमांदा है तो जुम्मे दी अजान सुन के भी मसीते ईमान वाले नहीं आना है। तो जिहड़ा दरूदो सलाम वाला है ना, वो दौड़ के मसीते आ जाया करो। और जिहड़े यार बेली सज्जन आ जाते हो, मिंबरे रसूल ते बैठा दिल खुश हुंदा है, दुआवां तुहाडे वास्ते निकलदियां ने। अल्लाह ताला तुहानू इसे तरह आन दी तौफीक अता फरमाए। और जिस तरह तुसी जल्दी आके रब दे घर नू आबाद कर दिओ, मेरा मौला तुहाडे घर नू आबाद और इरशाद फरमाए। बड़ा खूबसूरत मवाद मैं तुहाडे वास्ते अज इकट्ठा कीता है। जिहड़ा मैं तुहानू कलाम सुनाया है ना, जहां भी हो वहीं से दो सदा सरकार सुनते हैं। आज तुहाडे सामने मैं नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी कुव्वत समात दा जिक्र करांगा इंशाअल्लाह। उस तो पहले चंद मैं गल्लां करना चाहना। अल्लाह ताला दी ये शान है, रब दा ये मुकाम है कि रब्बुल आलमीन सुनदा है लेकिन कन्ना तो पा के। सुभान अल्लाह आखी जाओ। रब समात फरमांदा है लेकिन कन्ना तू पा के। रब वेखदा है, मुशाहिदा फरमांदा है लेकिन अखां तो पा के। लेकिन रब्बे कायनात
اپنے پیاریاں نو ایک قوت اور طاقت عطا فرما چھڑ دے کہ کوئی انہاں دے کول بہ کے پکارے تاں بھی سن لیندے نے، کوئی دور بہ کے پکارے تاں بھی سن لیندے نے۔ اور سنن دا عالم یہ ہوندا ہے رب سنن والیاں نو اے شان عطا اس طرح فرما دیندا ہے کہ جویں کول بیٹھے نو سن دے نے، چاہے 1000 میل دا فاصلہ ہوئے پھر بھی وہ انج ہی سن دے نے جویں کول بیٹھا ہے۔ اور وہ بولن کہ جتھوں تک میرا رب چاہے انہاں دی گل سنا بھی سکتا ہے۔ اگر ایتھے میں بحث کراں کہ رب جدوں ایک قوتاں دیندا ہے تے کیڑے کیڑے کافر نو دتی، جو ایک میں دجال دی گل کر دینا، تو دجال نو ویکھ لو، او لانتی کذاب جھوٹا جدے متھے تے لکھے ہے کافر، کافارا لکھے ہے وہ متھے تے، تو انہوں رب نے طاقت دیتی بھی وہ آئے گا نا، انہیں آکھنا بارش ہو جاوے تے بارش ہو جانی، انہیں تلوار نال بندے دے ٹکڑے کر دینے تو دوبارہ انہوں زندہ کر دینا، قبراں دے وچوں انہیں بندے پہ زندہ کرنے۔ تو جڑا رب ایک کافر نو اے طاقت دے سکتا ہے، تو جدو رب نے یہ طاقت دی تقسیم اپنے پیاریاں نال فرمائی ہوئے گی۔ آؤ میں قرآن چوں چند مثالہ پیش کرا۔ ابراہیم علیہ السلام آپ نو رب نے حکم ارشاد فرمایا بھی کعبہ بناؤ، جگہ کا انتخاب ہویا، کعبہ بنایا گیا۔ اور ایتھے نقطے دی گل دسیاں، کعبہ اوتھے ہی بنایا ہے جتھے نوح علیہ السلام دے دور چ ہوندا سی، پھر وہ پانی دا عذاب، ابراہیم علیہ السلام نے کعبہ بنایا۔ کعبہ بنا کے ابراہیم علیہ السلام نے رب دی بارگاہ عرض کی تھی، مولا تیرا حکم ہویا ہے، میں پتھر تے چڑھ گیا، پتر اپنے نال لے لے تے کعبہ چھڑیا ہے بنا، کیا میری ڈیوٹی ختم ہو گئی؟ میرا کام مک گیا؟ رب نے فرمایا نا، یا اللہ کی کراں؟ فرمایا بھائی چوٹی تے چڑھ جاؤ، اور لوگاں نو اس کعبے وال آن دی دعوت ارشاد فرماؤ۔ اچھا ابراہیم علیہ السلام نے انہی گل کی تھی نا، رب نے فرمایا بھی تسی اعلان فرماؤ، آپ نے آلے دوالے ویکھیا بھی ایڈی خاص کوئی آبادی بھی نہیں، تے کنیاں کو بھلا کتھوں تک میری آواز جانی ہے تے کیڑے کیڑے نے سننا ہے؟ رب نے فرمایا پیارے خلیل اللہ ذرا تسی اعلان کرو تے صحیح، میں رب چاہواں تے عالم ارواح تک سارے نو سنا سکنا وا۔ اچھا ابراہیم علیہ السلام نا چوٹی تے چڑھ گئے اور انہوں نے اعلان فرمایا، ابراہیم علیہ السلام پہ اعلان کر دینے، کہنے لگے مولا میں دعوت دین لگا وا، کون کون میری گل سنے گا؟ رب العالمین نے ارشاد فرمایا علیک آذان وعلی البلاغ۔ رب پیا فرماندا ہے پیارے خلیل اعلان تسی کرو، اعلان کرنا تہاڈا کام ہے، تہاڈی آواز نو پہنچانا میرا کام ہے۔ ابراہیم علیہ السلام نے اعلان فرمایا یا
ابراہیم علیہ السلام پہ اعلان فرمانے نے اے لوگو تواڈے تے حج فرض ہو گیا ہے اس کعبے دا تسی حج کرنا ہے دوسری روایت دے اندر آوندا ہے ابراہیم علیہ السلام نے اے اعلان فرمایا ان اللہ یدعوکم الی حج البیت الحرام ابراہیم علیہ السلام آپ اعلان فرمانے نے لیثبتکم بہ الجنہ لیثبتکم بہ الجنہ اس کعبے دا تسی طواف کرو گے رب تانوں جنت عطا فرمائے گا ویخرجکم من النار ابراہیم علیہ السلام پہ فرمانے نے او لوگو دنیا والے ہو کعبہ میں بڑا چھڑیا ہے آؤ طواف کرنا تہاڈا کم ہے رب تانوں جنت بھی عطا فرمائے گا رب دوزخ تو نجات بھی عطا فرمائے گا اچھا اے ابراہیم علیہ السلام نے اعلان فرمایا ہن سوچو تو مینوں یہ دسو کہ آپ نے جدو اعلان فرمایا ہے تو کنیا کو بندے نے بھلا سنیا ہونا ہے پتہ ہے کنیا سنے ہیں امام مجاہد رحمت اللہ علیہ فرماندے نے رب دے خلیل نے جدو اعلان فرمایا پوری کائنات جڑے پیدا ہو گئے جڑے پیدا ہون والے نے رب نے سارے نو اپنے خلیل دا اعلان سنا چڑھیا تو پھر امام مجاہد فرماندے رحمت اللہ علیہ جن نے جنی واری لبیک آکھیا ہے انی واری رب اپنا گھر بھی کھا چھڑتا ہے کچھ روحیں سن سستی دیاں ماریاں ویسے یہ بھی نہ سمجھے اجے کہ جڑا دنیا تے سستی نال پہ پھردا ہے کھورے اوتھے بھی پتہ نہیں سستی ہوے نا کائنات کے ٹھکرائے ہوئے لوگ کیا پتہ رب کی بارگاہ میں بڑے ہی پیارے ہوں ادھے کہنے دے کپڑے مایا پرے ہو جنوں اسی اپنے کول بٹھانا گوارا نہیں کردے ہو سکتا رب دی رحمت نے انہوں سینے لایا ہوئے ایویں ہر کسی نے دھتکار نہ چھڑیا کرو رب دے کولوں ڈریا کرو بھی کھورے میتھے زوال آ جائے ابراہیم علیہ السلام دی گل اللہ اکبر او حضرت سلیمان علیہ السلام آپ دی قوت سماعت دساں اپنے لشکر دے نال پہ ہوندے نے اے مڈ تسی غور نہ سنو گے تہاڈا ایمان تازہ ہو جائے گا قرآن دے وچوں پیش پیا کرنا سلیمان علیہ السلام دی قوت سماعت کئی ہزار اور لکھاں دا لشکر لے کے پوری دنیا دا بادشاہ سلیمان علیہ السلام لگے ہوندے 3 میل دور 3 میل دور کیڑیاں بھی پھیر دیاں سن تے کیڑیاں دی ملکہ بولی وہ ایسا بولی میرے رب نو پسند آ گیا قرآن بنا چھڑیا اچھی بولو سبحان اللہ او کیڑیاں دی ملکہ میں کہ کہن لگی اذا اتوا على وارد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون او کیڑی دی کیڑیاں دی ملکہ ہے نا او کہن لگی او کیڑیو
جلدی جلدی اپنی کھڈاں نوں وڑ جاؤ، اپنی بلاں نوں وڑ جاؤ، اپنے گھراں نوں وڑ جاؤ۔ باقی نے پوچھا جی کیوں؟ کہن لگی بھی سلیمان علیہ السلام دا لشکر پہ آਉਂدا ہے تے انہاں نے کتے بے خبری چ تانوں لتاڑ ہی نہ چھڈن۔ اچھا بس مزے دی گل ہے، اسی سارے کہندے ہیں نبی جانن والا ہوندا ہے، جے نبی نو بے خبر آکھیا تے کیڑی نہیں آکھیا۔ سمجھ تو لگتا کوئی نہیں ہے، گل تھوڑی اتوں لنگ گئی ہے۔ انہیں اپنے حساب نال سوچیا نا، انہیں نبی دی شان نو ویکھ کے نہیں سوچیا۔ ہاں تو سلیمان علیہ السلام او کیڑی بولی ہے 3 میل دور سلیمان علیہ السلام نے دی گل سن لئی تے گل سن کے مسکرائے۔ سلیمان علیہ السلام نے دی گل سنی حضرات۔ سلیمان علیہ السلام ٹر دے اس کیڑی دے کول آ گئے، اینیاں کیڑیاں پیاں پھر دیاں نے، آپ نے اس کیڑی نو اٹھا کے اپنی تلی تے رکھیا۔ سلیمان علیہ السلام پہ فرماندے نے او کیڑیے تینوں کی لگدا ہے رب دا نبی سن نہیں سکدا؟ میں سلیمان علیہ السلام، رب نے مینوں اے طاقت عطا فرمائی ہے، میں 3 میل دور تینوں سن بھی لیا ہے، نالے تینوں پہچان بھی لیا۔ اے سلیمان علیہ السلام جنہ دی اے شان ہے، جنہ دا اے مقام ہے، مسجد اقصی دے اندر نبیوں دے امام دے پیچھے ہاتھ بن کے کھلوتے لے، نبیوں دے امام نو امام منیا ہے۔ جے سلیمان علیہ السلام دی سماعت دا اے عالم ہے تے کل نبیاں دے سردار عالم کی ہوئے گا۔ اللہ اکبر۔ توجہ حضرات، سلیمان علیہ السلام دی قوت سماعت دسنا چاہنا، میں بابا کوئی تھوڑے لیے اکٹھا کر کے لے آیا بس تھی سننے والے بنو۔ ہاں سلیمان موسیٰ علیہ السلام نا رب دی بارگاہ کے اندر رب ارنی رب ارنی رب ارنی، مولا مینوں اپنا آپ دکھا، مینوں اپنا آپ دکھا۔ رب نے فرمایا لن ترانی لن ترانی لن ترانی، تسی مینوں ہرگز نہیں ویکھ سکدے، نہیں ویکھ سکدے، ویکھ ہی نہیں سکدے۔ کہ یا اللہ دکھا۔ فرمایا چلو یہ نہیں کرنا، تسی میری تجلی اگر ویکھ لئی نا پھر تسی مینوں ویکھ لو گے۔ فرمایا ٹھیک ہے یا اللہ، سٹ تجلی۔ علماء فرماندے نے سوئی دے نکے دے برابر رب نے تجلی سٹی، پہاڑ دے اتے پہاڑ سڑ کے سرما ہو گیا۔ موسیٰ علیہ السلام آپ دے نال 40 بندے، موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے، 40 بندے فوت ہو گئے۔ ہوش آیا، اٹھے۔ اتھے میں ایتا پڑھنا ٹائم بڑا ہو جانا ہے، جڑی میں گل تم دسنا چاہنا، جدوں وہ تجلی ویکھ کے آئے نا تے طبرانی شریف دے اندر حدیث موجود ہے، حضرت ابو ہریرہ رضی حدیث سنا دینا۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لما کلم اللہ موسیٰ، جدو موسیٰ علیہ السلام نے رب دے نال کلام کیتا نا جو تجلی ویکھی، پھر کی ہویا کانا یبصر دبیب النمل علی الصفا فی اللیلۃ الظلماء من مسیرۃ عشرۃ فراسخہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو موسیٰ علیہ السلام نے رب دی تجلی ویکھی ہے نا، پھر طاقت اینی لب گئی ہے 10 فرسانگ، مطلب 30 میل 48 کلومیٹر دور، سیاہ رات، کالا پہاڑ، کالے پہاڑ دے اتے کالی چونٹی پئی ٹردی ہوئے۔ موسیٰ علیہ السلام فرماندے نے تجلی نو ویکھ کے میری آنکھ دے اندر طاقت اور قوت آ گئی ہے۔ 48 کلومیٹر دور کالا پہاڑ ہوئے، اس کالے پہاڑ تے کالی چونٹی پئی ٹردی ہوئے، میں چونٹی ویکھ بھی سکنا ماں، او دے ٹرن دی آواز بھی سن سکنا ماں۔ اوے جننے
تجلی ویکھی ہوے او دی قوت سماعت اور بصارت عالم ہو جاندے تے ما زاغ البصر وما طغى وقاب قوسین او ادنا جن نے رب نو اینا قریب ویکھیا ہوئے جویں دو کمانا ہوندے او ادنا اس تو بھی اور نیڑے تے سنیو توجہ تے کرو موسیٰ علیہ السلام نے چونٹی 48 کلومیٹر تو ویکھ سکدے نے نا تے مدنی ماہی مدینے بہ کے گلزار مدینہ دے عاشقاں نو بھی ویکھ سکدا ہے اللہ اکبر کیا بات ہے ایک اور میں مثال پیش ہے حضرت یعقوب علیہ السلام یوسف علیہ السلام آپ دا بیٹا جدائی ایک دن انشاءاللہ موقع ملے تو میں ایک سیریز شروع کروں گا یہ کوئی سال کو بہت تھے لگ جائے یوسف علیہ السلام دے واقعے تے بڑا طویل واقعہ ہے قرآن نے انہوں احسن واقعہ فرمایا ہے 40 سال دی جدائی یوسف علیہ السلام مصر دے بادشاہ بن گئے آپ دے بھائی گئے غلہ لین واسطے بنیامین پہچان ہو گئی تعارف ہو گیا انہوں نے دسیا بھئی اے یوسف علیہ السلام تو آڈے غم دے اندر تو آڈا باپ تے رو رو کے اپنی کہیں گواہ بیٹھا ہے اللہ اکبر کیا اچھا فرمایا یہ کرو میرا کرتا لے جاؤ تے میرے باپ دی اکھ تے رکھیا جے اکھاں ٹھیک ہو جان گیا لوکی کہندے نے خدا تو علاوہ کوئی کچھ نہیں کر سکتا محمد اور علی جس کا نام ہے وہ کچھ نہیں کر سکتے وہ کسی چیز کے مختار نہیں ہیں اتھے نہ محمد صلی اللہ علیہ وسلم دی بات ہے نہ علی شیر خدا دی بات ہے اتھے یوسف علیہ السلام دے کرتے دی بات ہے یہ طاقت رب نے عطا فرمائی ہے اے غلط کرنے ہیں جی سمجھ نہیں ہوندی انہوں نے اچھا میرا کرتا لے جو میرے باپ دی اکھاں تے رکھیا جے اکھاں ٹھیک ہو جان گیا اچھا وہ کرتا لے کے آپ دا بھائی بنیامین ٹر پیا ہلے کنعان پہنچیا نہیں 3 میل دا فاصلہ ہے یوسف علیہ السلام حضرت یعقوب علیہ السلام اپنے پوترے تے پوتریاں نال بیٹھے نے بیٹھے بیٹھے نا اچانک پتہ کر دینے یعقوب علیہ السلام کہنے لگے او میرے بچیوں او میرے پوتریو او میری پوتریو مینوں غلط نہ سمجھیا جے تانوں ایک میں گل کرنا چاہنا بچے کہنے لگے بابا بولو کی کہنا چاہتے ہو یعقوب علیہ السلام کہنے لگے او بچیو آج مینوں میرے پیارے میرے لاڈلے یوسف دی خوشبو پئی آوندی انہوں نے کہا بھی بابا تو تے ہر ویلے یوسف علیہ السلام دی گلاں کردا رہنا ہے وہی گل بنی کچھ گھنٹے لنگے دے کرتا کول آ گیا میں ہمیں نہیں آکھیا یہ یعقوب علیہ السلام دی قوت جبریل علیہ السلام دی قوت دس دیا پہلے میں سارا ثابت کر لوں نا تاکہ گل تم سمجھ آ جائے جبریل علیہ السلام جہنم دے اتوں پہ لنگ دے کتھوں جی کان سن لایا نا تے جہنم دی گہرائی چو آواز پہ ہوندی ہے کی یا حنانو یا منان کی آواز جی رب دی بارگاہ گئے عرض کی تھی مولا مینوں جہنم دی گہرائی چو یا حنان یا منان دی آواز ہوندی ہے ایک طویل واقعہ میں اس تے پینا نہیں چاہتا کیونکہ وقت اتنے لنگ جانا ہے ہن تھانوں پتہ ہے بھی جہنم دی گہرائی کنی ہے دساں
نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے کہ اچانک ایک آواز آئی. نبی دے امام نے فرمایا بھی صحابہ تسی آواز سنی ہے؟ فرمایا جی سونا سنی. کی سنیا جی؟ صحابہ کہنے کہ یا رسول اللہ لگتا ہے بھی کوئی بہت وڈی شے کسی بہت ڈونگی کھائی دے اندر گئی, جہنم دی گہرائی دسن لگا. تو نبیوں دے امام نے فرمایا پیارے صحابہ 70,000 سال پہلے رب نے ایک پتھر نو جہنم دے اندر سٹیا ہے. او پتھر 70,000 سال دا ڈگیا ہویا آج جہنم دی گہرائی دے اندر پہنچ گیا ہے. تو جبریل علیہ السلام کی پہ کہیں دے نے یا اللہ میں جہنم دی گہرائی تو, اور کچھ علماء فرماتے ہیں سدرہ تے بیٹھے سن جبریل علیہ السلام تے انہوں نے جہنم دے وچوں آواز سنی ہے. تے سدرہ تو لے کے جتھے جبریل بند ہے جہنم دا فاصلہ 2000 سال دا ہے. تسی حساب تے لاؤ سدرۃ المنتہا تو 2000 سال دا سفر ہے جہنم دا, جہنم دی گہرائی 70,000 سال دا سفر. تے جبریل بہ کے پیا سندا ہے. ہائے ہائے ہائے. تے جبریل معراج دی رات نبیاں دے امام دے قدم پہ چمدا ہے. پھر کہن دیو مینوں یہ شان ہے خدمت گاروں کی, یہ شان ہے خدمت. نانا تسی بولنا ہی نہیں, یہ شان ہے خدمت, یہ شان, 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 یہ شان ہے خدمت گاروں کی, یہ شان ہے خدمت گاروں کی. سرکار کا عالم کیا ہوگا, سردار کا عالم, سردار کا عالم کیا ہوگا, سردار کا عالم کیا. توجہ اتھی رکو, میں ایک اور سنو گل سنا دیا. فاروق اعظم مرید مصطفیٰ, مراد مصطفیٰ, جو میرا خطبہ پہ دن دینے خطبہ دن دیا نا اچانک فرمایا. اچھا میں گلنا ہے تو اور بھی کافی نوٹ کر کے لے آیا تو واسطے, لیکن چونکہ ٹائم پہ ہوتا ہے میں جلدی جلدی کلوز کرا. اچانک خطبہ دن دے آپ نے فرمایا یا ساریت الجبل, خطبہ مکمل ہو گیا, وقت لنگ گیا. بعد حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پوچھا اے فاروق اعظم جیڑا خطبہ پہ ہوندا سی اس دے وچ سیاق و سباق دے وچ کوئی گل ساریہ اور جبل دے بارے نہیں کہ اے ساریہ پہاڑ ول ویکھ, اے ساریہ پہاڑ ول متوجہ ہو. ایک گل تسی تھوڑی عجیب کیتی ہے, ایک ہی واقعہ ہے. فاروق اعظم پاک نے پتہ کی فرمایا, فرمایا میں خطبہ پہ دندا سا, اچانک میں ویکھیا. کی ویکھیا کہ میری فوج دا کمانڈر وہ پہ لڑدا ہے تے انہوں پہاڑ دشمناں دا خطرہ ہے, دشمناں وار کرن لگا ہے کہ جنگ سامنے ہو رہی ہے. اتھے اے فاروق اعظم پاک جنگ مسجد چ باہر ہو رہی ہے؟ وہ نہیں, جنگ عراق دے اندر شہر نہامن دے اوتھے بھی ہوندی ہے. تے فاروق اعظم پاک تسی کتے کھلوتے ہو؟ فرمایا میں کھلوتا مدینے مسجد نبی شریف دے اندر. اچھا
تانوں رب نے طاقت عطا فرمائی ہے مدینہ شریف مسجد نبوی کھلو کے عراق دے شہر نیامت تک ویکھ سکدے ہو. ہائے ہائے اے نے فاروق اعظم پاک دی شان. او سے گنبد خضرا دے اندر نبیوں دا سلطان بھی آرام پیا فرماندا ہے. ہائے ہائے آپ دی قوت بصارت. اچھا کہ سنو وقت لنگ گیا ساریہ واپس آ گیا. اے گلاں کچھ کم دیاں سن لو نا. حضرت ساریہ واپس آ گئے. لوگوں نے پوچھا سنا انہاں کہا جی جنگ پہ لڑ دے ساں بھی این ساڈے نال دھوکھا ہو جاندا زیادتی ہو جاندی ساڈے تے حملہ ہو جاندا. اچانک میرے کنا چ آواز پئی اے ساریہ ذرا پہاڑ والے ویکھنا. اللہ اکبر. حضرت ساریہ فرماندے نے میں پہاڑ والے ویکھیا پہاڑ وال متوجہ ہویا میں کی ویکھیا میرے تے فوج حملہ کرن لگی ہے. اے ساریہ ذرا دسو تے صحیح تانوں کنے مخاطب کیتا ہے تانوں کنے آگاہ کیتا ہے. حضرت ساریہ پہ فرماندے نے لوگو مینوں تے آواز مرید مراد مصطفیٰ دی لگ دی ہے. اے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے آپ دی شان ہے اے آپ دا مقام ہے. توجہ فرما دے جانا حضرات. ہن میں گل کراں سماعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف فرمانے اچانک میرے آقا بولے آپ نے لب کھولے کل نبیوں نے سردار نے فرمایا او صحابیو کوئی آواز سنی جے چر چر دی آواز سنی جے. ابن ماجہ شریف دی حدیث پہ پیش کرنا. صحابہ کرام نے عرض کی جی سونیا اسی نہیں سنی. نبیوں دے امام نے فرمایا او صحابیو اسمان دے چر چر دی آواز پئی ہوندی ہے میں مدینے بہ کے سماعت پیا کرنا. یا رسول اللہ چر چر ہوندی کیوں انہوں نے بھی دس دیا. سبحان اللہ. کیوں چر چر پہ میرے آقا نے فرمایا بھی چر چر اسمان کیوں نہ کرے اس اسمان دا ایک چپا بھی ایسا نہیں جتھے رب دے فرشتے عبادت نہیں پہ کر دے. ہائے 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 یا رسول اللہ جی تسی اسمان دی چر چر تو سن سکدے ہو جی اسی کوئی ٹوٹا پھٹا تحفہ پیش کریے تو وہ بھی سن لو گے. میرے آقا نے ارشاد فرمایا کیوں نہیں محبت نال درود تو پڑھ پیار نال درود تو پڑھ میں مدینے بہ کے تیرا درود سن بھی جاننا وا تیرا نام تے تیرے خاندان بھی جاننا وا. تو یا رسول اللہ جی اسی تانوں پکاریے تو مدد بھی فرماؤ گے. میرے آقا نے فرمایا کیوں نہیں. میں تے حدیث پیش کر دینا عائشہ صدیقہ مومنہ دی ماں صدیق باپ دی صدیقہ بیٹی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے پچھلی رات دا ویلا ہے. اچھا تو یہ سارے بول دے ہو سی بولو دے یارہ کو سبحان اللہ. پچھلی رات دا ویلا ہے تو میاں صاحب فرماندے نے پچھلی راتی او رحمت رب دی کرے بلند آوازہ بخشش منگے والے منگلے اوے کھلائی دروازہ بخشش منگے والے تائی او کھلائے دروازہ. عائشہ صدیقہ پاک فرماندیاں نے کہ پچھلی رات دا ویلا ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم اپنے بستر مبارک تو اٹھے نا اٹھ کے توجہ میرے والا حضرات حدیث نہ ہوئے میں ذمہ دار ہاں. میرے آقا نے ارشاد فرمایا
لبیک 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 نصرتا نصرتا نصرتا. عائشہ تو صدیقہ پاک نے عرض کی سونا بندہ اور نظر کوئی نہیں آتا کنوں پہ فرماندے ہو بھی حاضر ہاں تیری مدد کر دیتی ہے تیری مدد کر دیتی ہے تیری مدد کر دیتی. میرے آقا نے فرمایا کئی 100 میل دور میرا غلام پھنس گیا ہے. میرا غلام پھنس گیا پریشانیاں تے دکھاں نے پا لیا گھیرا ان کوئی اور واہ نہیں لبھی کسی دنیا دار نے اودی گل نہیں سنی. یا رسول اللہ نے کی کیتا ہے فرمایا انہیں میرے ول منہ کر لیا انہیں مدینے دا منہ تے کہنے لگے یا رسول اللہ تسی میری مدد فرماؤ. میرے آقا نے فرمایا میں مدینے اپنے حجرے شریف دے اندر بیٹھ کے اودی پکار نو سن بھی لیا ہے اودی مدد فرما بھی چاہیے. ہائے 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 اللہ اکبر. توجہ حضرات کیویں مدد فرمائی. شیخ ابن نعمان فرماندے نے بہت وسیع ٹاپک ہے اتنے گلاں کردا جاواں حضرات کمال ہو جائے لیکن سنو. شیخ ابن نعمان فرماندے نے چلو نہیں شیخ ابن نعمان انہاں نے وقت پھر کدی سناواں گا. امام بصیری رحمۃ اللہ علیہ ہائے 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 سارے یارا کو سبحان اللہ بادشاہاں دے قصیدے لکھنے قصیدے سنانے انہوں نے انعام دینا. فالج ہو گیا مڑ یہو جے بندے دے واقف کار بتیرے ہوندے آخر بادشاہ دے قصیدے لکھن والا شاہی طبیب تھک ہار گیا کوئی علاج نہیں. بادشاہ دے کوئی بیلی شیلی انہوں نے علاج شلاج کیتا کوئی نہ. کسی واقف کار نے آکھیا جی فلاں جگہ تے بڑا چنگا طبیب ہے اوتھے تہاڈا علاج کرائیے کوئی نہ. ایک دن لمے پے نے سوچیا بھی یار تھان تو تھک گیا اج رب دے یار نو نہ آواز ماریے. ہائے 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 اے امام بصیری پاک تہاڈی آواز سن لین گے. میں کہ ہاں کیویں فرمانے نے کب ہاں میری دوست تو بے اسے گئے کب میری دوست تو بے اسے گئی. ایتے سارے نے بولنے تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئے تڑپے جو ہم یہاں تو مدینے. کہنے لگے بھی حضور نے پکار کے دیکھنے ہیں. کاغذ اٹھایا پینسل قلم اٹھایا قصیدہ بردہ شریف لکھیا مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر کلی. ایک قصیدہ شریف لکھیا. رات ہوئی اکھ ظاہری بند ہو گئی دل دی جاگ گئی. بولو یار اچھی سبحان اللہ. اچھا ویسے حضور دا ذکر سن کے جدو تواڈے چہرے تے مسکراہٹ آندی یقین کرو اے میرے مطالعے دا مل پہ جاندا. درگاہ جی کیا کو سبحان اللہ. امام بصیری پاک فرمانے رات دا ویلا ہویا اچانک میرا کمرہ نور نلا نور ہو گیا. مینوں آواز پہ آندی ہے اے بصیری خبردار ہوشیار نبیاں دا سلطان لگایا ہوندا ہے کل نبیاں دا تاجدار لگایا ہوندا ہے رب دا یار لگایا ہوندا ہے. امام بصیری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے سونا مدنی ماہی ٹردا ٹردا میرے سامنے تشریف فرماوے. میرے آقا نے فرمایا اے بصیری او قصیدہ تے سنا جڑا میرے یاد تے لکھیا او مینوں قصیدہ سنا. امام بصیری فرماندے نے میں حیران ہو گیا میں پریشان ہو گیا. ایک قصیدہ یا میں جاننا یا میرا خدا جاندا ہے
اعلان فرمایا اے بصیری بے شک گل ٹھیک ہے تو جاننا ہے یا تیرا خدا جاندا ہے رب دی عطا نال رب دا یار بھی جاندا ہے مینوں وہ قصیدہ تے سنا عرض کیتی سونا تواڈی شان دے اندر لکھیا ہے تواڈے مقام دے اندر لکھیا ہے توانوں پکاریا ہے مدنی مایا دلے کردا ہے توجہ جملہ دین لگا دلے کردا ہے رب دا یار سامنے عرشاں دا لاڑا سامنے میں کھڑا ہو جاواں ہاتھ بن لواں توانوں قصیدہ سنا دیواں حضور نے فرمایا پھر اٹھدا کیوں نہیں کہنے لگے سونیا اٹھیا نہیں جاندا فالج ہلیا نہیں جاندا توانوں پکارے تواڈی مہربانی بھلا ہوے آ گئے ہو میرے آقا نے فرمایا پریشان نہ ہو جڑا سانو آواز مارے جڑا سانو ندا دے جڑا سانو پکارے دکھ دی گھڑی جی یاد کرے اے ہو ہی نہیں سکدا اب دا یار آوے نا اونوں پار لگاوے نا میرے آقا اگے ہوئے ہاتھ پھیریا یہ ہاتھ سوٹی نو لگ جائے تو تلوار بن جاندی ہے وہ ہاتھ پھیریا وہ یہ ہاتھ جڑا سوٹی نو لگ جائے سوٹی نور بن جاندی ہے یہ ہاتھ پھیریا یہ وہ ہاتھ جڑا چن والے اٹھ جائے چن دو ٹکڑے یہ وہ ہاتھ پھیریا جڑا ہاتھ اٹھ جائے عباس فرماندے نے میرے مدنی مائی اشارے کر دینے جدھر ہاتھ جاندا ہے ادھر چن جاندا ہے وہ یہ ہاتھ اٹھ جائے سورج واپس آ جاندا ہے ٹوٹی پنڈلی نو لگ جائے پنڈلی ٹھیک ہو جاندی ہے یہ ہاتھ ہانڈی تے آ جائے خوراک مکدی نہیں کھجوراں تے آ جائے کھجوراں مکدیاں نہیں یہ ہاتھ جدوں بصیری نو پھریا امام بصیری پاک فرماندے نے ہاتھ لگن دی دیر لوگو پکارن دا مینوں سواد آ گیا یاد کرن دا مینوں مزہ آ گیا مدنی ماہی آپ نے ہاتھ پھیریا پتہ نہیں لگیا ہاتھ پہلے جدا ہویا ہے یا میرا فالج پہلے ٹھیک ہو گیا اللہ توجہ گل ہو گئی سونے نے جنہ اتھے کرم فرمایا نا رب کعبہ دی قسم ساڈے دی فرمایا ہے اچھا میں شکریہ ادا کرنا چاہنا ٹائم بھی ہو گیا کر لی شکریہ ادا ایدھے بولو تواڈی صلاح نہیں اچھا ہن تسی مٹھے ہوئے گے گج کے ذرا سارے بولو ایتھے سبحان اللہ رکھو تے بھاویں مینوں 12:30 بجے لا لیا جی میں تیار ہاں امام بصیری پاک تے کرم ہویا ساڈے تے کرم ہویا اج سر چاہ کے پر ٹرنے ہیں گناہ پاپی ساڈے دروازے تے کوئی نہیں لکھیا ہوندا بھی رات دال آ کے ستا فلانے صبح اٹھ کے اسی حاجی صاحب ہوننے ہیں ساڈے دروازے تے کوئی نہیں لکھیا ہوندا بھی یہ ہن پانی پا کے نکلے جے جے ہن بڑھے بولے اٹھیا کنا ہولی سبحان اللہ لیکن سونے نے پردے پائے نے رب فرماندا انت فیہم کم تے سونے آئے نہ دے انج دے میں تباہ کر دیا لیکن تو وسنا مینوں حیا ہوندا ہے ہائے ہائے امام حسینی پاک ہوتے پہ کہندے نے سونیا مہربانی اسی تے کہندے ہیں صدا وسدا روے تیرا دوارا یا راضی ہو گیا مل کے کہہ دیو صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ یا حبیب اللہ عربی مایا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ دی چھل آوے مل کے آکھو صدا وسدا روے تیرا
گوارا یا صدا بسدا نوے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا لنگر مصطفیٰ دا کھاندے مل کے جتھے ہوندے غریباں دا گزارا للہ جتھے ہوندے غریباں دا گزارا یا وما علیہ الا البلاغ۔ اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ کی بڑا منظور فرمائے۔ جن دوستوں نے سنتا پڑھنی سنتا پڑھ